اٹھاوی رجب نو صرف اعلان کیتا ہے زہرا دے لال. اے تازہ گزرے کل ہی اٹھاوی رجب ہے. اٹھاوی رجب نو اعلان کیتا ہے زہرا دے لال, اور یہ سارے سارے دے سارے جتنے ہوا موجود ہو اس نام نال بڑے مانوس ہو. یہ اٹھاوی رجب کوئی سیدہ نو اتنی معلوم ہائی, اور اس گھرانے نو کوئی اتنا پتا ہا جو استاد معظم علامہ شیخ الجامعہ اختر عباس رحمت اللہ علیہ فرمائیں دیں کہ جدا مولا امیر نے بیٹی دا عقد جناب عبداللہ نال کیتا توت نال فرمایا ہا ہاں عبداللہ جدا حسین عراق جائے گا زینب ساتھ جائے گی, جدا حسین جدو میرا حسین عراق جائے گا زینب ساتھ جائے گی. بہت پہلے تو اللہ اکبر ایویں اپنے ٹائم دے اندر اندر دل کردم ڈھیر سارا مصائب پڑھ لیں, اور تواڈے چ پڑھنا بڑا سوکھا ہے کیونکہ اکثر صاحبان مطالعہ موجود ہو. بہن بھی تیار ہو گئی, بھرا بھی تیار ہو گیا, محمل بھی بیٹھ گئے. حکم انگیا جو ہر پردہ دار دے وارث آپ اپنے پردے داراں نو سوار کر, جیڑی جیڑی بی بی سوار ہوئے اونو سوار کرن والے او دے اپنے وارث ہوئے. تے مولا حسین کی دے گئے, مولا تشریف لے آئے پہلے پہلے اپنے نانے دی مزار تے. علماء کرام کول معذرت دے نال اے کدی پرندیاں نو ویکھیا ہے نا, پرندے کنا اپنے بچیاں نو اپنے پراں دے وچ لکائی کھلے ہوندے ہیں. جڑے بچیاں نو پرندے اپنے پراں دے وچ چھپائیں نا انہاں نو عربی والے دن فرخ و طائر, پرندے دا وہ بچہ جڑا پرچ لکن والا ہوئے اجا اتنا چھوٹا ہوئے جو پیار تو انہوں پرندہ اپنے پارے چ لکائے انہوں آدھن عرب فرخ. نانے دی مزار تیا دا کھلا نانا آنا فرخ ہو کا و فرخ ہو ابنت کا, نانا نانا پیارا پتر حسین آئی, نانا پیاری دھیدہ پیارا پتر. اللہ بھلا آباد, اللہ بھلا کرے, اللہ بھلا کرے. نانا میں اتنا بھی پڑھے نانا میں نے اتھے اپنے کول جا دے چا, اتھے اپنی قبر جا دے چا. فرمایا حسین تو جو میرے کول سب نہ ہے تے کربلا کربلا. اس تو بعد بھرا دی قبر تے سونیے سونیے گلا بھرا ٹوریا ویندے, تو وطن تے دفن ہے میری دفن دی جا بہت دور ہے بہت دور ہے. جے اگر صاحب ریاض نہ لکھے نا میں نہ کھاں بھئی ساریاں قبراں تے درجہ بدرجہ انی الوداع کیتس, لیکن صاحب ریاض لکھ دین جدہ ماں دی قبر تے آیا نا ماں دی قبر تے انہیں ستا ہے جی میں بچے ماں دے نال سم دین انہیں قبر دے نال سم کے تو ہاتھ بلایا ادا السلام علیکہ یا اماں اماں حسین دا سلام آوی. اور میرے کلمات ضبط ہیں اور میں اچھا لگتا ہے میرے تو لاب کدی کدی میں باقاعدہ پچھوں ٹیلی فون ہی رابطے تھے پوچھ دیں یہ مستر کیا ہے منبع کیا ہے. میں جتنی ہی تیاری دے وقت دیا کتاباں دا مطالعہ کیتا ہے سارے لکھیا ہے ماں نو کہیں ایو جے انداز اچ ملیا ہے جو پچھلیاں قبراں چوں آواز نہیں آئی او خواب اچ سنیا اس ایتھے اجا ماں دی قبر دے نال ستے پئے ہیں یا قبر چوں آواز آئی وعلیکم السلام یا شہید الام شہید ماں دا شہید پتر میرا بھی سلام ہوئی. اللہ بھلا کر اللہ بھلا کر اللہ بھلا کر آباد آباد. بس بھائی تیاری دے صرف ایک جملہ ہو رہا کھڑا, محمل بیٹھ گئے قانون نافذ ہو گیا کہ ہر وارث اپنے پردے داراں نو آپ سوار کرے سی. صاحب ذریعت و نجات لکھے میں پڑھے عربی دی کتاب ہے میں صاحب دی صاحب ذریعہ لکھے جو میں کوئی راوی یاد ہے میں ویکھن گیا جو اج کربلا دا مسافر اور پیغمبر دا پیارا نواسا حسین مدینہ کیویں چھڑیندا ہے. پتہ میں ڈٹھا محمل ہیں مختلف جوان اپنے اپنے پردے داراں نو سوار پہ کر دیا ہے. سامنے حضرت سید الشہداء وی اے سوار ہون والے پردے داراں نو ویکھے بیٹھے ہیں. پتہ میں حیران ہونا ہے خاتون این بنی ہاشم دی حویلی چوں بڑے
بڑے وقار نال قدم باہر رکھے، زمین وہ پیروں کی چمدی آئی، چادر زمین تے خطاں دی کھچیں دی آئی۔ لیکن میں حیران ہویا جو بی بی جدا اٹھا لے پاسے ودھی ہے نا، ادو عباس دوڑے آئے، ادو اکبر دوڑے آئے، ادو قاسم دوڑے آئے، شبیر تو گرسی چھٹی ہے، حسین دی آنکھاں اٹھیاں، غازی زانو تاہ کیتا ہے، اپنی بہن نو آکھیا قدم رکھ تے سوار ہو، زینب سوار ہوئی ہے، شبیر دی آنکھاں اٹھیاں، میں آکھیا مولا رونے کیوں ہو؟ فرمایا تا ہے مدینہ ڈٹھا ہے، میں کربلا بیٹھا بیٹھا ہر کیڑی عزت نال چڑھیے چڑھاوڑ والا عباس، سارا دیوڑ والا اکبر، قاسم ویکھن والا حسین، ماحول بڑا آگے چلا گیا۔ ہوں تو الحمدللہ وڈے وڈے گیٹ، بڑی بڑی حویلیاں، بہترین کاراں، پردہ دار کاراں تے سوار ہوندے ہیں، لیکن اجا تک بھی او آداب موجود ہیں۔ میں ڈٹھا ہے جو بھاویں کاراں آرام دہ بھی ہوویں نا، تو میں ڈٹھا ہے جو اپنیاں کاراں تے سوار کرن واسطے پردے داراں دے اگوں بندے بھج بھج کے گیٹ ودے کھلیندے ہوندے، جدا پردے دارا لڑنا ہوئے تو بھت گیٹ کھلے دن، بڑے ادب نال سر جھکا کے کھلے ہوں دن، جو پردے دار سلامتی نال لہے آوین، کربلا تائی بھین نو سواری کریں دایا غازی، تلہ ہندہ بھی آیا ہے عباس۔ میں اے بے شک میرے تو کوئی حوالہ نہ منگے، اے میرا مطالعہ نہیں ہے، لیکن اے میرے مطالعہ دے برابر گفتگو ہے، قبلہ علامہ اختر عباس صاحب فرمیندے ہیں جدہ کربلا پہنچے نا تو مظلوم کربلا فرمایا غازی، ہا ہونا مناخ و آبالنا، وہا ہونا مذبح و اطفالنا، وہا ہونا مسقط و رجالنا، میں سارے لوگوں نے چھٹی پہ دینا، سجدوں میرے نال وی آئے۔ اگلا جملہ میں آتا ہونا کربلا کمب گئی ہو سی، فرمیدن وہا ہونا منحب و نسائنا، غازی اے و نگری آ گئی ہے جتے ساڑے بچے زبا ہو ویننے، جتے ساڑے جوانا جھڑنا ہے، غازی اے و نگری آ گئی ہے کہ جتے تیریاں بھیڑا لٹی ننگڑا ہے، لوگا تیریاں بھیڑا نہ لٹ لے، ہا ہونا منحب و نسائنا، قبلہ صاحب فرمیندے ہیں خدا کرے کہ رحمت کرے، دو مزاراں دے نیڑے کھلا علامہ سید صفدر حسین قبلہ استاد معظم علامہ اختر عباس سائیں فرمیندے ہیں، کوئی ایڈا ادب شناسا شریکت الحسین دے سفراں دا پہلے کنات لائس، وت کنات اچ بھین دا اٹھ بہایس، وت اتو خیمہ لائس، خیمہ لا کے بھین دے محمل دا پردہ ہٹا کے نال زانو ملا کے آدھا ہے لہیا، ہن تیرے لہن دا ماحول، لیکن میری مجبوری ہے ہن تائیں سنائم علی دی دھی دے سفراں دا عروج، ہن تھوڑے میرے نال دیگر ڈھلی، علی دیاں دھیاں کلیاں رہ گئیاں، بجدی او گھوڑے تو بھرا لتھا بھرا دی فوج مک گئی بھین دی آس، کوشش کرے نا جو خود بھی ذمہ داری نبھاوا، اتھائی ایک جملہ پڑھے ہم جدا کیا کہ لا قد قتل الحسین بے کربلا، اگا ود کے کلسوم دے گلچ باہی پائیس، آدھی اے کلسوم بھیڑ آئیے تا بھیرا دے لالا سے، اور کربلا بھیرا نکھڑ گئے، سونی مکان دیتی نے، بس ایک جملہ معذرت نال زیادہ وقت نہیں ہے کہ ڈیڑھ منٹ، وقت کائنات نے او منظر بھی ڈٹھا ہے جدہ بے پلانے اٹھائے،
علی دی دھی جناب فضہ نال رل کے ہر کہن سوار کیتا ہے، سجاد بھی سوار ہو گیا، ہن بچ گئی ہے فضہ تے زہرا دی دھی ہے، بی بی ادی اما فضہ میں تینوں سوار کرا، فضہ دی اجڑی ہے مینوں جو سوار کرے نی تے تے کیویں چڑھنا ہے، بی بی ادی اما فضہ تو سوار ہو میں بھی سوار ہو، ایسا سجدہ معاف کرے بھائی حیدری صاحب ناراض نہ ہوئے آئے، روایت دے لفظ ان سارے پور نو چڑھا کے دوے ہاتھ رکھے سٹھ دی کنڈ تے منہ پھر گیا فرات والے پاسے، ادی غازی او کل تال دار کب تلی من المدینہ، مدینہ تو سوار کرے دا ہر بھیڑ کلی رہ گئی، بھلو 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 ایک لفظ رہ گیا، ایک دا ایک لفظ نہ پڑا تا محسوس کرے سا، جو بی بی دا پورا مسائب نمو پڑیا ممکن ہے کوئی سوچے جو وات کیویں چھڑی وات اٹھ تے کیویں سوار ہوئی ہے، سجدہ معاف کرے آئے بی بی اے سیدادیاں، خود قبلہ خادم حسین دا خاندان معذرت پہ کرے نا، میں بڑے سمجھ نال جملہ دھونا بڑے ادب نال نبھائینا، وات اٹھ تے انہیں چھڑی ہے جیویں اکبر دی لاش تے حسین آیا، جھڑ پاؤں دی آئی ہے، بات اٹھی کے سوار